خلقکم تو کو پیدا جی میں کیتے موئی دساواں جیا فرمایا من نفسیوں واحدہ من وچوں نفس جان واحدہ ایک دے وچوں تو کو خلقکم پیدا کیتے سبحان اللہ یہ ہن بھاؤں میں اساں جتنے کھنڈے ودے ہیں نا ادا نکلے ہے کی چوں ہیں بھاویں مشرق ودے ہیں تے بھاویں مغرب تے بھاویں شمال تے بھاویں جنوب زمین دے آؤ بندے نہیں ماندے شہر چاؤ بندے نہیں ماندے دیہات چاؤ بندے نہیں ماندے تے میرے خیال دے ہسپتالاں وچ ونجو بندے نہیں ماندے قبرستان سبحان اللہ بندے نہیں ماندے اجاں جمن کارے تے قیامت تک جمدے راسوں تے ہائیں ایک کی چوں صدقے تھی ونجا اے تا ایک دی برکت ہے خدا دی قسم اے تے ایک دی چس بچیڑے بے مقام دے اللہ سی تے پاک فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم جڑے تو حافظ بیٹھے ہوئے ہوٹ کہنی میں پھر کہندے بیٹھے ہوئے میرے کو پتہ لگ وے سی تو کچے حافظ دی وے تو میرے نال اگر میں ہوٹ پھرکائی رکھے میرے کو پتہ لگ تو شبینے والے حافظ دی وے ای جڑے جٹ بیٹھے ہوئے چلو او تے نہ بولن پیٹی پھرا دا بولن بیٹھے بھائی شادی دے موقع تے تہاڈا منہ گھمانا ہے شادی دے موقع تے ذری چہرے تے رونق رکھی دی ہے ذری کھیل شیل دکھی دی ہے کوئی نہ پتہ میں منہ لٹکائی بیٹھا بھائی خرچہ انہاں دا پیا دی دے تو اوکے کیوں ہوئی بے جے شادی دا موقع آ ونجے تیری خوشی دکھائی میں جڑی تقریر کرے نہ کھنا بھلا میں بھلا کوئی کلا نہیں کھڑا کرے نہ میں تے شادی نہیں کھڑا کرے تے میری ایک عادت ہے جیڑا میں کو ورہینے دے تھلے میں ورہینے والی تقریر کرنا جیڑا کلا دے تھلے کلا نہیں تقریر کرنا جیڑا میلاد دے تھلے میلاد والی تقریر کرنا جیڑا شادی دے تھلے میں اج کل شادیاں نے گڈا ڈھمیا تقریراں ودا سنوے سبحان اللہ کیا بات ہے واہ شاہ صاحب واہ عمر دراز انشاءاللہ تساں دیکھو تا صحیح اساں قرآن مجید کوئی ایک موضوع ہے ای دیکھو گال سنو تساں جو سا کوئی ایک موضوع واسطے سڑے دے اساں وہ ایک موضوع سنے کونے وہ کھڑے جو ہے مراکا وہ کھڑا جو مراکا کھڑا جو ہے مراکا نہ کہیں کہ ویلے دکان دے افتتاح واسطے سڑا جا انہاں کو سکو آؤ سکو کاروبار دے معاملات دے تے سڑے ذریعے آدے واض و نصیحت کرو کہیں ویلے باغاں دا افتتاح ہوئے اون ویلے سڑا جا سکو سمرات دے بارے دسو اناج دے بارے دسو سکو پھلاں دے بارے دسو وہ ایک کے پاسے جدا کو لائی کھڑے وے ہڈی کھڑے وے اساں اوہ تقریر رٹی ودے تے پکائی ودے یہ ہن میں شادی والی تقریر دے کھڑا نا انشاءاللہ جتنی دیر میں للو پتہ تو کو سنے تھا جے شادیاں والے آیتاں تے شادیاں والا نبی دے فرمان نہ سناواں نا قرآن مجید وچ موجود ہے کوئی پھرولے تا صحیح کیڑی چیز ہے جڑی قرآن وچ کہے نہیں کوئی چھوٹی نہیں کتاب ہے اللہ دی آیت پاک قرآن مجید نے فرمایا وتفصیل الکتاب لا ریب فیہ من رب العالمین اللہ دی آیت پاک نے فرمایا دنیا دی کئی چیز دی اگر تفصیل دیکھنا چاہندے وے میری کتاب قرآن ہے اللہ دی قسم ہے بڑیاں بڑیاں چیزاں قرآن مجید وچ موجود بندہ پھرلیندا نہیں بندہ تحقیق کریندا نہیں بھائی زبانے بندہ ریسرچ کریندا نہیں ہر شے قرآن وچ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ سے دور خلافت آئی تے آپ دے وقت دے اندر آپ دے زمانے دے اندر آپ دی خلافت دے اندر جڑا ڈھانڈے چریندا آئی اور جندے ڈھانڈے چراوڑ دی نا اے ڈیوٹی آئی او حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ سے دی ذات پاکن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ سے آپ مال غنیمت تے مال چریندے ودین ڈھانڈے چھڑیندے ودین تے چھیڑ تے جلے واپس آویں نا ول جے کو رسے نال بدھنا پے ونجا رسے نال بدھیندے ہیں جے کو جنجیر نال بدھنا پے ونجا جنجیر نال بدھن یعنی ہر معاملات تے جویں ایک نہیں مارا جلے واپس جانور گھندے آئے تو سارے جانور دے رسے ودے ایک اوٹھائی تے جندا رسا ڈھے پیا تے رسا گم تھی گیا اب مغموماً پریشان آپ نے فرمایا حضور اج میں ڈاڈا پریشان ہے فرمایا خیر تا ہے آپ فرمایا او گوڈا جن رسے نال اٹھتا بدھیندا ہی نا او رسا ڈھے پے آپ نے فرمایا ڈھے پہ انہاں کے جی آپ فرمایا تو کیا دیں آپ فرمایا میں کوئی اجازت دو میں رسا لب بھاؤں آپ نے فرمایا میں تے کو قرآن پڑھ دے دے ساما رسا کتھا ہے اوٹھتا گوڈا بدھانا لا رسا پوے جنگلے چ ڈھائے قرآن دس دے دے جے رسیاں دا ذکر قرآن ٹھیک ہے تو کو سمجھ آوے تھی جے رسیاں دا ذکر قرآن دس سکدے نبی دے سبحان اللہ ماشاء اللہ کیا بات ہے گولا نہیں تے
قرآن کو۔ علامہ ڈاکٹر اقبال سرکار فرماتے ہیں خود بدلتے نہیں قرآن کو بدل دیتے ہیں۔ کس درجے پہ ہوئے فقیہان حرم بے توفیق، آپ نے فرمایا تو نے بدلدا قرآن کو بدلیندا بیٹے نہ پیا بدلا میں قرآن کو ورنہ ایمان بدل ویسیا تو ایک دفعہ قرآن جو گوتا مارتے کو ہر شے قرآن جو سبحان اللہ سبحان اللہ۔ اللہ کریم دی ذات پاک دا ساڈے اتے کرم ہے کہ رب تعالیٰ دی ذات پاک نے ساکو اتنے مستند عقائد عطا کیتے ہیں جڑے کہ اللہ بول عزت دی ذات پاک دے مقدس کتاب قرآن تو بھی ہیں تے سائیں تے فرمان تو بھی ہیں، اور ہر انسان جہیں بھی آقا دی ذات پاک دی غلامی دا قلعہ گلے وچ پاتے اور جنہاں نے بھی آکھے کہ میں نبی سی دی ذات پاک دا کلمہ پڑھے ان دبل انہاں دے اتے شریعت مصطفیٰ دے قانون لاگو تھی ویندے، اور جڑا شخص شریعت مطہرہ تو بالکل آ رہی ہے جن سرکار دا کلمہ ہی کہنی پڑا او ول جی میں مردی آوے اپنی زندگی ڈھانڈیاں طرح گزارے جانوراں طرح گزارے، جی میں مردی آوے جنن او شریعتی حد جی کہنی ول جی میں اپنی مرضی آوے زندگی گزارے، مگر جلے سرکار دی ذات پاک دا کلمہ پڑھے سنا ول دین آدے ہن خیال کریں شریعتی حد نہ بنے ول شریعتی حد نہ تروڑیں، ہن تو ایک دائرے وچ آ گئے، ہن تو ایک کھچار وچ آ گئے، ہن تو ایک حد وچ آ گئے تے سنیاں دا کتنا پیارا عقیدہ ہے۔ اساں اگر میلاد منینے ہیں نا اساں بھی شریعت مصطفیٰ دے اندر رہتے منینے ہیں تاکہ کہیں دا دل ہی نہ دکھے تے سارے سائیں دی غلامی دا پٹا سارے گالے چی آ ونجے تے سارے سائیں راضی تھی ونجے تو ہی وجہ واسطے دنیا دا کوئی ایسا معاملہ کہنی اللہ دی ذات پاک نے انہاں موقعیں دے اگر سکوں اپنے پاک نبی دے ذکر اقدس کرن دا یہ طاقت توفیق عطا کیتی ہے تا این میں سمجھو این لوگاں دے تے اج بھی نبی راضی ہے۔ اور آقا کریم دی ذات پاک نے واضح طور تے ارشاد فرمایا کہ فرمایا جیڑا جین دے نال جتنا زیادہ پیار کریں دے نا بل ان کو اکثر یاد کریں دے تو میرے خیال ہے آج بھی اگر اساں اتنی بڑی شادی دے موقع دوتے اور خوشی دے موقع دوتے اگر اساں پاک نبی دا ذکر پہ کرنے ہیں ان دا مطلب ہے ساکوں ہون بھی اپنے دل دے اندر نبی دی محبت زیادہ ہے۔ تو آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک نے اپنے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس کو ارشاد فرمایا کہ محبوب جلے اے اپنی زندگیاں گزرے سن نا ول اے آکسن کہ معاشرے چ رانے تک کیویں گزارنے، فرمایا جلے معاشرے دے اندر انسان جنم گندے معاشرے دے اندر انسان آندے او قرآن مجید وچ اللہ سے ترتیب بیان فرمائی ہے، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم، اللہ دی ذات پاک نے فرمایا لوگو ڈرو اون ذات کولوں جائیں ذات نے ربکم جائیں تو کو رزق کی دیتے تے خلقکم جائیں تو کو پیدا ہی کیتے۔ اللہ دی ذات پاک نے فرمایا تہاڈا پیدا کرن والا تے تہاڈا رزق دیون والا ہی کوئی، پیدا کرن والا بھی کوئی کہہ نہیں تے رزق تے ٹکر دیون والا بھی کوئی کہہ نہیں، جڑا تواکو بناون والا ہے نا وہی تہاڈا اللہ ہے تے جڑا تواکو رزق دیون والا ہے وہی تہاڈا اللہ ہے، مگر خالق دی ذات پاک نے فرمایا تواکو جویں میں بنائے نا جہان وچ کہیں کوئی ایویں کہیں نہیں بنایا جویں حضرت انسان کو بنایا۔ قرآن مجید اگر مطالعہ کروں چاہنا اللہ رب العزت کی ذات پاک نے ارشاد فرمایا کائنات جتنی چیزاں بنائی ہیں دیکھو کتنا بڑا آسمان ہے جڑا بغیر تکے تے کھڑے بغیر سپورٹ تے کھڑے بغیر سہارے تے کھڑے سرے کے چاہدن بغیر ستون تے کھڑے یہ دیکھو نا یہ میرے کار دے کوئی دوترائے مرلیاں دا شامیانہ کھڑے تمبو کھڑے مگر میرے کار دے بانس ایڈو ہی کھڑے اڈو ہی کھڑے رسیاں نال بدھے کھڑے تل ایک بڑا سارا بانس کھڑے پتہ چل گیا سا دوترائے مرلیاں دا اگر کوئی کپڑا ہی ٹنگنا چاہوں تو ہوں کوئی جھٹ کوئی ڈکانا لا ہوندے کوئی پھدھانا لا ہوندے اللہ فرمایا میرا ایڈا بڑا آسمان ہے کوئی تلے تو کہے ایڈا بڑا آسمان جو ہے تلے کوئی پلر ہے اللہ سی نہ کوئی پلر ہے نہ کوئی ستون ہے نہ کوئی تکا ہے نہ تلے کوئی سہارا ہے ایڈا بڑا آسمان نیلی چھت اللہ سی جو تائیں ایڈا بڑا آسمان بنائے تے بغیر ستون تے بنائے اللہ دی ذات پاک نے فرمایا ایو کوئی تو کو سامنا چاہنا الذین یحملون العرش وَمَنْ حَوْلَهُ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا
اللہ دی تے پاک نے فرمایا صرف تساں میرے ہی آسمان کوئی دیکھو چانا ہن دیکھو نا آسمان دے تے اساں ہی بیٹھے ہیں نا اگر این پاسے بندہ دیکھے چانا میرے خیال دے بندہ میرے خیال دے اے چوک قریشی دے پروں اس آسمان لاندا پے این پاسو دیکھو چاتا میرے خیال دے اے کاکا اے خان گاڑ دے اورو لاندا پے ایڈے دیکھو چاتا میرے خیال دے ملتان دے اور ہوں لاندا پہ ایڈے دے کو جاتا میرے خیال آدھے دریا دے اور ہوں ہیڈ دے ہوتے لاندا پہ مگر اے اللہ دی عطا پاک نے این شیپ اچ آسمان کو رکھے اے آج بھی تو کو جیویں نظر آسی نا پتہ ایویں لگ سی کہ ہونے لاندا پہ اے لاندا ساڑی سرائکی دی زبانے بھائی زبانے چاہتے نا اللہ کو سجدہ کریں دا پہ اللہ فرمایا جیڑا اتنا اچھا ہے تے وال اتنا اچھا جو آج کھڑے دا تو آڈی آنکھ دے اندر ایویں پتہ رکھ دے بے جھک دا پہ میں خدا چاہنا تو سہیں اچھے تھی ونا چاہ دے وے تا لوگاں دے سامنے ہر ویلے جھک گئے جیڑا جتنا زیادہ جھک دا وے سی میں اتنی زیادہ بلندیاں دیں دا وے سا دیکھو نا اس سفیدہ جو ہوندے نا سفیدہ تو علی علاقے سفیدہ زیادہ پاتا ہوندے سفیدہ جو ہوئے آج تک سفیدے کو دیکھو چاہ بھئی تلے کوئی تکا لیتی کڑا ہوئے سارا لیتی کڑا ہوئے اندیا لڑیاں تروٹ دیاں میاں ڈھاند ہے کوئی یو جیاں کہیں نہیں مگر بیر دا نکا جیاں بوٹا ہوندے بیر دا نکا جیاں بوٹا ہوندے تے ان کو تلو تکا لیتی کڑے کوئی سہارا لیتی کڑے کوئی سپورٹ لیتی کڑے وہ کاکا خیر دا ہوا دے وہ کاکا لڑے تروٹ دے نوے بیر لگی کھڑی ہے وہ نہ ہوئے کہ نہیں بیر لگی پئی ہوتے کہ نہیں لڑے تروٹ ونجن دے ساری میری کیتی کرتی مک نہ ونجے پتہ چل گیا جین دے ہوتے پھال نہیں لگدا او اکڑیج ویندے جین دے ہوتے پھال لگ ویندے او جھک ویندے تے جڑا اللہ دے اگو سجدہ نہیں کریندا سمجھائے حالی دا پھال لگ گئی کائے نہیں تے جڑا جھک گئے میں سمجھے رب دے اگو جڑا جھکدا ہوندے جتنا زیادہ اپنی جبین سرے کے جدن متھا جھکیندا سی زمین دے تے رگڑیندا سی نک زمین دے تے مسل تے مٹی خاک آلود کریندا سی اللہ فرمائے میرے سامنے جتنا زیادہ کوئی جھک سی پھال اتنا زیادہ لے سکتا اور سارے فارسی دے ایک بابا جی ایک جملہ کمال فرمیندے نہاد شاخ پر میوہ سر بر زمین جیڑی شاخ دے ہوتے پھال لگ ویندے پھالو جھک ویندے تا آج بھی جھکنا پیدا کرو کڑنا سارے بے علماء بیتنا فرمیندے اے اکڑنا مردے دی صفت ہے جھکنا زندہ دی صفت ہے فرمایا آکڑتے نہ رہو مردے بنتے نہ رہو محمد دے غلام زندہ بنتے رہو تو اللہ دی عطا پاک نے کلام مجید فرمایا کائنات جتنی چیزاں بنائی ہیں سارے کو میں رب تعالیٰ دی عطا پاک نے آپ بنائے مگر ایک چیز دے بارے اللہ سے فرمایا ایک کو دیکھو کی میں بنائے اللہ کیڑی چاہے فرمایا افلا ینظرون الی الابل کیف خلقت وَإِلَى السَّمَاءِ كَيْفَ رُفِعَتْ اللہ دی عطا پاک نے فرمایا آسمان کو دیکھو چاہ ایڈو اوٹھ کو دیکھو چاہ دیکھو میں اوٹھ کو کی میں بنائے اللہ دی عطا پاک نے فرمایا اوٹھ کو جلے بنائے نا انویلی میں تو کو آکھے ایکو دیکھو میں ایکو کی میں بنائے پر جلے انسان کو بنائے نا اللہ کریم دی عطا پاک نے فرمایا جانوروں کو بنائے لفظ کن نال حیوانات کو بنائے لفظ کن نال حشرات کو بنائے لفظ کن نال بہائم کو بنائے لفظ کن نال کیڑے مکوڑیاں کو بنائے لفظ کن نال تاکہ فرشتیاں کو بنائے لفظ کن نال ملائکہ کو بنائے لفظ کن نال جنت کو بنائے لفظ کن نال دوزخ کو بنائے لفظ کن نال پر جے کو اپنے ہاتھ نال بنائے فخلقتو بیادائی جلے انسان کو بنامن دیواری آئی والا اپنے ہاتھ نال اچھا بعض دفعہ ہی میں تھی ایسا کہیں استاد کو کہتے ہیں استاد جی اے میری کھٹ تا بنا دو وہ والو کھٹ نہ شگے تو آئے اے چاچا آیا کھڑے نہیں دی کھٹ تا بنا دے وہ والو جلے کھٹ بنا دے نا والو کاکا وال بھائی اتنا دلے سوچی دے آدھی جی دے کو جی میں سفر کی تے لایا دیں دے شگرد ہاتھ ہے اپنا استاد ہاتھ لاوے آ جادا جیڑی شے کو شاگرد ہاتھ لاوے نا بندے دے دل وچ بئی طرح ہوندے تے جے کو ہاتھ استاد لاوے چا میں چیز ہو بنوائے جے کو استاد اپنا ہاتھ آپ لائے اللہ فرمائے جلے تیری واری آئی ہے نا تے کوئی ہاتھ اللہ کریم دے پاک نے فرمایا تے کو میں رب آپ بنائے تے اپنے ید قدرت نال آپ بنائے ہن جے کو اللہ سی اپنے ہاتھ نال آپ بنایا ہو سی کسر کوئی رکھی ہو سی ہائے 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 چلو بیے کو جنا شاگرد والوی میرے خیال دے کام وچ کوتا ہی شتا ہی سبحان اللہ
جنہاں کو شاگرداں دے ہاتھ لگن وہی بولن بیٹھے جنہاں کو استاداں دے ہاتھ لگے نا وہی بولن بیٹھے میں موٹر سائیکل کی دوم تے موٹر سائیکل وال میں گھنتے تے وال میں موٹر سائیکل جی میں ٹویننگ مہینے دے آندے تے وال میں او کا کے کول گیوں میں کہ وال ہی کو ذری بنا چ میں ذری پروگرام بھگتا گینا او وال میں پروگرام بھگتا تے وال جے موٹر سائیکل میں چکا کیک تے میں مار کی دی تے اگے تک آیوں تے وال او ای میں موٹر سائیکل بائے بائے ونجے میں ریس ای دی میں موٹر سائیکل تلے پاوے میں ریس ای دی میں موٹر سائیکل تلے پاوے آخر کار 2-3 کلومیٹر رینگ رینگ تے چینگ چینگ دے ول میں استاد کو لا گیا میں کہ استاد جی کی ہر رول ہے اگے ٹویننگ کریں دے ہاتھ ستر جنے یار بس اج میں دری مصروف کڑا شاگرد کو ہاتھ لوائم چا شاگرد کو ہاتھ لوائم پتہ لگ گیا جے کو شاگرد ہاتھ لاوے کام وچ کوتاہی شتائی کریں دے تے جے کو استاد ہاتھ لاوے چاہدا میرے کہا دے کشے دی کسر تے کمی باقی نہیں رکھدا اللہ فرمائے ایڈا سونا بناواں تے بیاں دے ہتھوں آئے سبحان اللہ ایڈا سونا بناواں تے ول بیاں دے ہتھوں بناواں میں خدا چاہنا ہاتھ جو آپ لائم ہن جیڑا ہی جتھاں ودا ہوے میری بنی ہوئی شے دے دے یاد میں کو نہیں کریندا ہن دیکھو نا اب سارے بندے آدن رنگ دا کالا بلال ہے رنگ دا کالا بلال ہے رنگ دا کالا بلال سرکار جلے معراج دی رات کو عرش برین دے تشریف گن گے نا والا آقا سین دی پاک بارگاہ وچ سارے زیارت واسطے آ گئے انہاں نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو سنجے وال سارے کول آ گئے ای میں کروال سکو کوئی لنگر شنگر دے دیو چا آقا دی تے پاک سارے کو لنگر ونڈیندے آئے ونڈیندے آئے ونڈیندے آئے ونڈیندے آئے ونڈیندے آئے پورا آ گئے انہاں کے سونا ساکو سرکار دی تے پاک فرمایا تو کو ابو بکر دیتا تو کو عمر دیتا تو کو عثمان دیتا تو کو علی دیتا تو کو طلحہ دیتا تو کو زاد دیتا تو کو زبیر دیتا تو کو عبیدہ دیتا تو کو ابو ہریرہ دیتا تو کو عکاشہ دیتا تو کو عبد الرحمن دیتا تو کو عبد الرحمن دیتا تو کو عبید اللہ دیتا تو کو ابن زبیر دیتا تو کو عبداللہ بن زبیر دیتا آقا دی تے پاک سارے ونڈا چھوڑی اڈو بچی ہوراں دی سردار اڈو بچہ رنگ دا کالا بلال سرکار دی تے پاک نے فرمایا ہوراں دی سردار تے کو دیتا بلال یا رسول اللہ میں رنگ دا کالا بلال گنا آقا دی تے پاک فرمایا میں تے کو دیندا دا بھی ہاں پتے قبولی بلال تے کو سبحان اللہ کریں دے یا کہنا آقا دی ذات پاک جلے معراج دی رات کو واپس عرش برین تو آسمان دو تو زمین تے تشریف گنتے آئے آقا کریم علیہ السلام دی پاک بارگاہ وچ صحابہ نے کہتا یا رسول اللہ وال پہلے آسمان دے کیا دیا دوجے دے تریجے دے چوتھے دے پنجویں دے چھویں دے ساتویں دے وال آقا دی تے پاک فرمایا جلے وال اللہ سین دے قرب دے اندر موجود ہے سنا وال ساری مخلوق آ گئی منونا کے سا کوئی لنگر ونڈا ہو چا وال سارے کو ونڈا دی تو وال بلال کوئی ونڈا دی تو فرما کیا کو فرما اڈو ہوراں دی سردار اڈو میرا رنگ دا سبحان اللہ ایک کالا اکسو جوال چس آوے سی رنگ دا کالا بلال ہوراں نے آقا سی دی خدمت تے جلدے میں کالے کو گننا سرکار دیا تے پاک فرما میں دتی وینا پتے قبولی بلال تے کو کرے سبحان اللہ اور دیکھو نا رنگ دا کالا ہائی پر اللہ دی قسم نبی دا غلام آلہ تا پتہ چل گیا والا سا اتھا رنگ شانگ کہیں نہیں دے دے والا اسا اے نسبت دے دے ہیں کہ کلمہ کہندہ ودا پڑھ دے اللہ دیا تے پاک فرمائے جے کو ایڈا سونا بنائیں والا اپنے ہاتھ نال بنائیں ہن اللہ سی ایک گالی سا نال کیتی ہے اللہ دیا تے پاک فرمائے تے کو ہاتھ نال بنائیں نا اللہ سی جیا فرمایا والا ایک تڑا سا آجا کیفا تکفرون باللہ تمہیں کو منیندہ کیوں سبحان اللہ سبحان اللہ تو میرا انکار کیوں کرنے تو میرا منکر کیوں بن گئے تائیں تکفیر کیوں چکی دیا تائیں میں کو جھٹلایا کیوں ہے تو میں کو منیندہ کیوں نے پتہ چل گیا اللہ دیا تے پاک دسنا چاہندے نا کچھ میرے بندیاں چوئی ہو جائیں بندے ہی ہو سن جو کو بنے سا ہاتھ نال پر میں کو منے سن اسا ہون اپنی قسمت دوتے ناز کروں بھامے پسماندہ علاقے چ بیٹھے ہیں شکر دے الحمدللہ منے دے بیٹھے ہیں کلمہ پڑھ دے بیٹھے ہیں نبی دنا چم دے بیٹھے ہیں سجدہ کرے دے بیٹھے سبحان دے اللہ بیٹھے ہیں تے اپنی زبان دے رب دا نام گن دے بیٹھے ہن دیکھو نا اللہ کریم دے پاک نے قرآن مجید وچ ایک ایک لفظ بیان فرمایا ہن دیکھو اللہ دے پاک نے فرمایا یا ایھا الناس اتقوا ڈرو اون ذات کولو ربکم الذی خلقکم جن تو کو پیدا بھی کیتے جن تو کو رزق بھی دیتے اللہ سی سب کو پیدا کیتے سب کو پیدا کیویں کیتے یہ ترتیب ساری قرآن مجید وچ اللہ دے پاک فرمایا خلقکم تو کو پیدا جی میں کیتے موئی دساواں جیا فرمایا من نفسیوں واحدہ من وچوں نفس جان واحدہ ایک دے وچوں تو کو خلقکم پیدا کیتے سبحان اللہ یہ ہن بھاویں اساں جتنے کھنڈے ودے ہیں نا
ادا نکلے ہے کی چویں بھاویں مشرق ودے ہیں تے بھاویں مغرب تے بھاویں شمال تے بھاویں جنوب زمین دے آؤ بندے نہیں ماندے شہر چاؤ بندے نہیں ماندے دیہات چاؤ بندے نہیں ماندے تے میرے خیال دے ہسپتالاں وچ ونجو بندے نہیں ماندے قبرستان سبحان اللہ بندے نہیں ماندے اجاں جمن کار تے قیامت تک جمدے راسوں تے ہائیں ایک کی چوں صدقے تھی ونجا اے تا ایک دی برکت ہے خدا دی قسم اے تا ایک دی چاس بچیڑے بے مقام دے اللہ سی دیات پاک فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم جڑے تو حافظ بیٹھے ہوئے ہوٹ کہنی میں پھرکیندے بیٹھے ہوئے میرے کو پتہ لگ وے سی تو کچے حافظ ہوئے تو میرے نال اگر میں ہوٹ پھرکائی رکھے میرے کو پتہ لگ تو شبینے والے حافظ ہوئے ای جڑے جٹ بیٹھے ہوئے چلو او تے نہ بولن پیٹی پھرا دا بولن بیٹھے بھائی شادی دے موقع تے تو نہ منہ گھمانا ہے شادی دے موقع تے ذری چہرے تے رونق رکھیں دی ہے ذری کھیل شیل دکھیں دی ہے کوئی نہ پتہ میں منہ لٹکائی بیٹھا بھائی خرچہ ہونا دا پیا دی دے تو دا اوکے کیوں ہوئی بے جے شادی دا موقع آونی ذری خوشی دکھائی میں جڑی تقریر کرے نہ کھڑا بھلا میں بھلا کوئی کلا نہیں کھڑا کرے نہ میں دا شادی نہیں کھڑا کرے تے میری ایک عادت ہے جیڑا میں کو ورہینے دے تھلے میں ورہینے والی تقریر کرنا جیڑا کلان دے تھلے کلان دی تقریر کرنا جیڑا میلاد دے تھلے میلاد والی تقریر کرنا جیڑا شادی دے تھلے میں اج کل شادیاں نے گڈا ڈھمنیاں تقریراں ودا سنو سبحان اللہ کیا بات ہے واہ شاہ صاحب انشاءاللہ تساں دیکھو تا صحیح اساں قرآن مجید کوئی ایک موضوع ہے ای دیکھو گال سنو تساں جو سا کوئی ایک موضوع واسطے سڑے دے اساں وہ ایک موضوع سنے کھنے وہ کھڑے جو ہے مراکا وہ کھڑا جو مراکا کھڑا جو ہے مراکا نہ کہیں کہ ویلے دکان دے افتتاح واسطے سڈا جا انہاں کو سکو آؤ سکو کاروبار دے معاملات دے اوتے سڈے ذریعے آدے واض و نصیحت کرو کہیں ویلے باغاں دا افتتاح ہوئے اون ویلے سڈا چا سکو ثمرات دے بارے دسو اناج دے بارے دسو سکو پھلاں دے بارے دسو وہ ایک کے پاسے جدا کو لائی کھڑے وے ہڈی کھڑے وے اساں اوہ تقریرا رٹی ودے تے پکائی ودے یہ ہن میں شادی والی تقریر دے کھڑا نا انشاءاللہ جتنی دیر میں للو پتو تو کو سنے تھا یہ شادیاں لے آیتاں تے شادیاں والا نبی دے فرمان نہ سناواں نا قرآن مجید وچ موجود ہے کوئی پھرولے تا صحیح تیری چیز ہے جڑی قرآن وچ کہے نہیں کوئی چھوٹی نہیں کتاب ہے اللہ دی آیت پاک قرآن مجید نے فرمایا وتفصیل الکتاب لا ریب فیہ من رب العالمین اللہ دی آیت پاک نے فرمایا دنیا دی کئی چیز دی اگر تفصیل دیکھنا چاہندے وے میری کتاب قرآن ہے اللہ دی قسم ہے بڑیاں بڑیاں چیزاں قرآن مجید وچ موجود بندہ پھر لیندا نہیں بندہ تحقیق کریندا نہیں بھائی زبانے بندہ ریسرچ کریندا نہیں ہر شے قرآن وچ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ سے دور خلافت آئی تے آپ دے وقت دے اندر آپ دے زمانے دے اندر آپ دی خلافت دے اندر جڑا ڈھانڈے چریندا آئی اور جندے ڈھانڈے چراوڑ دی نا اے ڈیوٹی آئی او حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی سے دی ذات پاکن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی سے آپ مال غنیمت تے مال چریندے ودین ڈھانڈے چھیڑیندے ودین تے چھیڑ تے جلے واپس آویں نا ول جے کو رسے نال بدھنا پے ونجا رسے نال بدھیندے جے کو جنجیراں نال بدھنا پے ونجا جنجیراں نال بدھن یعنی ہر معاملات تے جی ایک نمارا جلے واپس جانور گھندے آئے تو سارے جانور دے رسے ودے اندر ایک اٹھائی تے جندا رسا ڈھے پیا تے رسا گم تھی گیا اب مغموماً پریشانن آپ نے فرمایا حضور اج میں ڈاڈا پریشان ہے فرمایا خیر تا ہے آپ فرمایا او گوڈا جن رسے نال اٹھتا بدھیندا ہی نا او رسا ڈھے پے آپ نے فرمایا ڈھے پہ انہاں کے جی آپ فرمایا تو کیا دیں آپ فرمایا میں کوئی اجازت دو میں رسا لب بھاؤں آپ نے فرمایا میں تے کو قرآن پڑھ دے دساواں رسا کتھاں ہے اٹھتا گوڈا بدھانا لا رسا پوے جنگلے چ ڈھائے قرآن دس دے دے جے رسیاں دا ذکر قرآن ٹھیک ہے تو کو سمجھ آوے تھی جے رسیاں دا ذکر قرآن دس سکدے نبی دے سبحان اللہ ماشاء اللہ کیا بات ہے بتائیں گولا نہیں تے کو لبھا نہیں اعتراض قرآن علامہ ڈاکٹر اقبال سرکار فرماتے ہیں خود بدلتے نہیں قرآن کو بدل دیتے ہیں کس درجے پہ ہوئے فقیہان حرم بے توفیق آپ نے فرمایا تو نے بدل دا قرآن کو بدلیں دا بیٹے نہ پیا بدلا
کلام قرآن کو ورنہ ایمان بدل ویسیا تو ایک دفعہ قرآن جو گوتا مار تے کو ہر شے قرآن جو سبحان